بہشت دے وچ مکو تلگ دے تو ہا پسلی ودا گلیں دے تو میرے سینے کو کیوں پھلیں دے تو میرے سینے کو کیوں پھلیں دے تو نہیں سوچیں دا جو تیرے جسم وچ لگے ہوئے لٹو تے تیریاں رگاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تے تے کو اتنا دیوانہ کیتے نماز وچ بھی تے ہوا جائی کو نشانہ کیتے تو نہیں سوچیں دا جو تیرے جسم وچ لگے ہوئے لٹو تے تیریاں رگاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تے تے کو اتنا دیوانہ کیتے نماز وچ بھی تے ہوا جائی کو نشانہ کیتے اور کڑاہی ہوا تو گھن کے زہرا تے اپنے سونے سلوک کی دیکھیں تے میری مریم ملوک کی دیکھیں کڑاہی ہوا تو گھن کے زہرا تے اپنے سونے سلوک کی دیکھیں تے میری مریم ملوک کی دیکھیں کڑاہی حابیل بن کے بدنام کر گھنڑ کو رج ونجے یا کڑاہی پنلے دے روپ وچا کو چھوڑ کے کلے بھج ونجے یا کڑاہی کعبے چ ہوراں گولن تو اک ونجے یا ساکو پیراں تلے لتاڑن تو تھک ونجے تاں کھلو کے دیکھیں جو تیری زندگی دی پہلی پاؤں تے کو میری اونگشت لبسی پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی حابیل بن کے بدنام کر گھنڑ کو رج ونجے یا کڑاہی پنلے دے روپ وچ سا کو چھوڑ کے کلے بھج ونجے یا کڑاہی کعبے چ ہوراں گولن تو اک ونجے یا ساکو پیراں تلے لتاڑن تو تھک ونجے تا کھلو کے دیکھیں جو تیری زندگی دی پہلی پاؤں تے کو میری اونگشت لبسی پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی جتوئی علی نہ بلائے بے شک توری مرضی پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تے کو بہشت لبسی ای تیری کنہی غلیظ ازل تو پلید سوچاں دے پارو زندگی دے 4 دین تائیں بہشت تینل فقط گزارا بھی نہیں چکیتا تو یہ دی میل آئی تیریاں اکھنچ خدا تے کو ڈسن گوارا بھی نہیں چکیتا بہت مہربانی اللہ تو خوش رکھے جزاک اللہ اجرکم اللہ